اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اسیں سفرِ کائنات دے اتے سیشن کر رہے ساں، گل کر رہے ساں مولائے کائنات امام حسین علیہ الصلوٰۃ والسلام دی ذات دے اتے۔ اوہناں دی ذات صدیاں دے اتے محیط ہے۔ کائنات دا محور، اوہدا مرکز امام حسین علیہ الصلوٰۃ والسلام نیں۔ ایہہ گل مقامِ مباہلہ دے اتے سرورِ انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے کر کے دس دتی۔ وابناءنا دی مصداق دو شہزادے، حضرت امام حسن علیہ الصلوٰۃ والسلام، حضرت امام حسین علیہ الصلوٰۃ والسلام۔ اک نوں انگلی دے نال لایا تے اک نوں گلے دے نال لایا۔ اور نساءنا دے وچ بی بی پاک سیدہ فاطمۃ الزہرا سلام اللہ علیہا نوں رکھیا۔ انفسنا دے وچ مولائے کائنات حضرت علی کرم اللہ وجہہ نوں رکھیا۔ تے جدوں ایہہ کائنات دے سب توں سچے سرداراں دا قافلہ اپنے گھروں نکلیا تے کائنات نے اوہ منظر اس توں پہلے کدی وی نہیں سی ویکھیا۔ ایہہ پہلی مرتبہ اس طرح ہویا سی کہ شاید ایہہ جیہڑی کربلا وے نا، ایہہ اس مباہلے دی تکمیل ہے۔ اس جگہ تے سانوں سارے انبیاء علیہ الصلوٰۃ والسلام دیاں آزمائشاں یاد آ رہیاں نیں۔ حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام و اسماعیل علیہ الصلوٰۃ والسلام دیاں دعاواں، پاک بی بی سرکار بی بی ہاجرہ سلام اللہ علیہا دی قربانی، کس طرح اوہناں نے اک بے آب و گیاہ جیہڑا سی وادی نوں آباد کیتا اللہ دے حکم دے مطابق اک معصوم بچے دے نال۔ قربانی، حج دے مناسک تے حج دے اصول وضع ہوئے۔ پوری کائنات دے وچ اصولِ الٰہی ہے کہ جتنی وڈی ذمہ داری ہوندی ہے، اونی وڈی آزمائش جیہڑی ہے اوہ دتی جاندی ہے۔ کائنات اگر کجھ دیندی ہے تے اوہدی قیمت وی ادا کرنا پیندی ہے۔ اک آدمی نوں جوانی ملی تے اوہنوں بڑھاپا اوہدے بدلے دے وچ ملیا، کیونکہ اوہنے جوانی دے وچ جیہڑے جیہڑے فوائد اٹھائے سن، جیہڑے اوہنے لطف اٹھائے سن، اوہدی قیمت اوہنے بڑھاپے دی شکل وچ دتی۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم، کیونکہ کائنات دے سب توں اعلیٰ ترین درجے دے نبوت، درجہ نبوت تے فائز ہوئے، تے آپ دی اولاد نوں اینی ہی وڈی آزمائش دے وچوں گزرنا پیا۔ حضرت علامہ اقبال دا اک شعر کہ دل و نگاہ جو مسلماں نہیں تو کیا حاصل، یعنی دل تے اکھاں جیہڑیاں کہ دل دی نمائندگی کردیاں نیں، اوہ مسلمان نہ ہون تے کجھ وی حاصل نہیں ہوندا۔ اک حدیث پاک ہے کہ تسی اودوں تک ایمان والے ہو ہی نہیں سکدے جدوں تک تہاڈے مال، تہاڈا اسباب، ماں باپ، اولاد، حتیٰ کہ تہاڈیاں جاناں جیہڑیاں نیں نا، اوہ کائنات دے وچ سب توں زیادہ میں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تہانوں عزیز نہ ہو جاواں۔ مولائے حسین علیہ الصلوٰۃ والسلام دی محبت سرور انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت ہے۔ حضرت امام حسین علیہ الصلوٰۃ والسلام دی شہادت دراصل حضور دے گھر دی غیرت دے اتے حملہ وے۔ سنن نوں عام تے سادہ جیہی گل لگدی ہے کربلا دا واقعہ۔ ایہدی انتہا جیہڑی ہے اوہ امام حسین علیہ الصلوٰۃ والسلام جیہڑے نیں، ایہدی نہایت نیں، یعنی ایہدی اخیر نیں، ایہدی انتہا نیں تے ایہدی ابتدا اس قربانی دی حضرت اسماعیل علیہ الصلوٰۃ والسلام دی قربانی توں شروع ہوئی۔ اللہ تبارک و تعالیٰ نے ذبحِ عظیم دے نال حضرت اسماعیل علیہ الصلوٰۃ والسلام دی قربانی نوں بدل دتا سی، اور اس ذبحِ عظیم دی تکمیل جیہڑی ہے اوہ کربلا دے وچ ہوئی۔ حضرت امام حسین علیہ الصلوٰۃ والسلام نے مکہ توں کوفے دا سفر کیتا تے اس کم دا حکم جیہڑا سی اوہ اوہناں نوں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی طرفوں دتا گیا سی۔ ذرا یاد کریے، جدوں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت امام حسین علیہ الصلوٰۃ والسلام نوں اپنے ہتھاں دے اتے چکیا تے آپ نے معصوم بچے دے سر توں لے کے پیراں تک آپ نے بوسے دتے تے نال ہی نا گریہ کرنا، یعنی کہ رونا شروع کر دتا۔ آپ رو رہے سن تے نال ہی امام حسین علیہ الصلوٰۃ والسلام نوں چمدے جا رہے سن۔ بی بی پاک فاطمۃ الزہرا نے دیکھیا کہ آپ رو رہے نیں تے اوہناں نے پچھیا کہ آپ نوں کس گل نے رلا دتا میرے بابا حضور؟ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ مینوں ہنے ہنے جبرائیل امین نے خبر دتی ہے کہ میرے اس بچے نوں پانی دی گھاٹ دے اتے پیاسا شہید کر دتا جائے گا۔ ایہہ کم میری امت کرے گی، جبکہ ایہدے رفقا مار دتے جان گے تے ایہدے بچے جیہڑے نیں ایہدے سامنے شہید کر دتے گئے ہون گے۔ ایسی حالت دے وچ جدوں ایہدے اتے پیاس تے بھکھ دا غلبہ ہوئے گا۔ ایہہ سن کے بی بی فاطمۃ الزہرا وی رون لگ پئیاں تے اوہناں نے اپنے والد محترم نوں کہیا، اوہناں نے کہیا، بابا حضور، کی اس وقت تسی ہووو گے؟ فرمایا، نہیں۔ فیر بی بی پاک نے پچھیا، کیا اس وقت علی ہون گے؟ آپ نے فرمایا، نہیں۔ فیر بی بی نے پچھیا کہ حضور، کیا اس وقت ایہدے بھائی حسن ہون گے؟ آپ نے فرمایا، نہیں۔ فیر بی بی پاک نے پچھیا کہ کیا حضور، اس وقت میں ہوواں گی؟ آپ نے فرمایا، نہیں۔ اللہ تبارک و تعالیٰ ایہدی مدد کرن واسطے لوکاں نوں پیدا فرما دے گا۔ بی بی پاک نے پچھیا کہ میرے اس بچے دی مدد کون کرے گا؟ اوہدے جواب وچ آپ نے کہیا کہ اللہ تبارک و تعالیٰ اس بچے دی مدد کرن واسطے لوکاں نوں پیدا فرما دے گا۔ 1,24,000 پیغمبراں دیاں آزمائشاں اک طرف تے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں آزمائشاں اک طرف، اور انہاں تمام مشکلات تے آزمائشاں دے وچوں گزرے امام پاک حسین علیہ الصلوٰۃ والسلام، جنہاں نے حضور دی وراثت دا حق ادا کر کے دس دتا کہ اوہ وارث امام نیں اور اوہ نبوت دے گھر دے محافظ نیں، اوہ نبوت و رسالت دے محافظ نیں۔ انہاں آزمائشاں اور تکلیفاں دے وچوں گزرنا امام عالی مقام دا ہی کم سی۔ صدق اللہ العظیم۔